السلام علیکم دوست نیوز میں تھوڑا بھائی تقیر سے تو سیکھ رہے ہو یوٹیوب چینل رول ڈراما اج تواڈے واسطے جناب بہت ہی اچھی بات ہے مالک جناب سلطان بلوچ گلو کر لے کے سی آیا تے سانو مولا پنجن پاک دی شان قصیدہ سناون گے اودنا ڈھول تے سنگت کرن جناب بھائی محمد فیاض اگر جناب ماسٹر اقبال پلے دا بدریا جناب اگر بھائی سلطان دا گایا قصیدہ تانوں پسند آوے ساڈے یوٹیوب چینل رول ڈراما نوں لائک اور سبسکرائب کرنا مہربانی شکریہ جی فیاض بھائی جس نے علی اللہ دا دل تنبی دا دل اے شریعت حقیقت قرآن دا ایک رات جم کے بستر نبی دے علی خرید لیا یزدان دا دل جس دل وچ اب نہیں پنج تن دی بس سمجھ گنو بے منن والا کم گوس تائی اون دے ولی نو کند نہیں کردا اکو شرط کون حلال ہووے او بندہ علی نو کند نہیں کردا جندا دنیا ترے پہلے دا ودا او منکر